ایک وقت آیا اللہ پاک دے پیغمبر جناب سلیمان علیہ السلام اپنے تخت دے بیٹھے نے ہوا نو حکم دے دیتا ہے ہوا لے کے جا رہی ہے نال جن بھی جا رہے نے نال انسان بھی جا رہے نے نال پرندے بھی اٹھے نے این کر کے جا رہے نے چلدیاں نماز دا ٹائم ہو گیا اللہ پاک دے پیغمبر فرماندے نے قرآن کہندا واتا فقدت تیرا فقال مالیا لا ارى الهدهد ام كان من الغائبين اللہ پاک دے پیغمبر جا رہے نے چلدیاں نماز دا ٹائم ہو گیا آپ فرماندے نے خود کتھے دا یا تے مینوں نظر نہیں آ رہا یا تے پھر مجلس چوں غائب ہو گیا ہے پرندیاں دے سردار پرندے نو طلب فرما لیا اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے ہاں بھئی خود کدھر چلا گیا ہاں جی پتہ نہیں اللہ دے پیغمبر فرماندے چل انہوں تلاش کر کے لے کے آ لب کے لے آ گیا کدھر اے پرندہ بھی چلا گیا خود دی تلاش کرنے واسطے خود پرندہ جڑا چھوٹا جا پرندہ ہے نکے جا سر والا پرندہ ہے بڑا عقلمند تے تنا بھی بڑا ہے مینوں تے اج معلوم ہو رہا ہے کیدا بھی توحید والا ہے سبحان اللہ اللہ تو جانوراں تے پرندیاں نوں کتنی پیاری سمجھ عطا کر دیتی ہے سونے اللہ تو میں انساناں نوں بھی سمجھ عطا کر دے تے زمین تے تیرا نافرمان رہنا ہی کوئی نہیں کنی کو سمجھدار ہے کنی کو سمجھ اس پرندے نو ہے اللہ پاک دے پیغمبر نے سردار پرندے نو بھیجیا لب کے لیا خود نو اے چلا گیا نال اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے اے خود آتے لے سیدہ اے آئے دا یا تے میں نو ذبح کر دینا ہے یا بڑی سخت سزا دینی ہے نال تیسری بات کہہ دیتی جے بچنا چاہتا ہے تے پھر کوئی معقول بہانہ لے کے آئے اے صحیح کوئی بہانہ لے کے آئے دا کوئی صحیح بات لے کے آئے دا تاں سزا تو بڑی ہو سکتا ہے نہیں تینوں بڑی سخت سزا دیتی جائے دی کیونکہ فرمایا اے میری اللہ دا قرآن کہندا ہے فما قص غیر بعید اللہ دے پیغمبر نے اس واسطے آکھیا اے میری اجازت تو بغیر سرد گیا تے کیوں گیا ہے حالے تے دیر گزری نے قرآن کہندا فما قص غیر بعید حالے تھوڑی جی دیر گزری ہے اے پرندہ خود واپس آ گیا اے اڑ کے گیا کتھے سی قرآن تے بڑیاں پیاریاں باتاں پیا دسدا ہے تھوڑی دیر گزری تے واپس آ گیا آ کے آندا فقالا جس ویلے آیا نا واپس آ کے اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام دے سامنے پہلے تے سر تے انج کر کے اڑدا رہیا پیار کردا رہیا سونے پیغمبر نے انج کر کے پراں تو پڑھ لیا اللہ پاک دے پیغمبر نے پراں تو پھڑ لیا اپنے سامنے انج کر لیا دوسرے ہاتھ دے نال انج کر کے چپیٹ وگیری نا اے خود بول کے آندا پیغمبر سلیمان جی سوچ کے ماریا جے جویں اج میں تہاڈی عدالت اندر کھڑا ایویں تسی وی رب دی عدالت اندر کھڑے ہونا ہے اللہ یار کیڈا پیارا کیڈا ہے پیغمبر مارن تو بعد آ گیا اب مسلمان آج اپنا کیڈا اس پرندے جیسا بنا لویں تے کسے تے ظلم نہ کریں کسے دا حق نہ کھائیں کسے نو پریشان نہ کریں حضرت صاحب کسے نہ لڑائی نہ کریں کوئی کر لے تے معاف کر دیویں تم اس دن تے یقین رکھ لے جس دن تے یقین پرندہ رکھی بیٹھا آندا جی مارو دے اج تہاڈی عدالت اندر کل تسی اس رب دی عدالت اندر کھڑے ہونا ہے اللہ دے پیغمبر بعد آ گئے پیغمبر بڑے پیار دے نال بڑے ناز دے نال کہن لگے یار دستے سی پھر کدھر گیا بڑے پیار دے نال آندے
اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام بڑے پیار دے نال بڑے ناز دے نال آندے یار داستے شہیدان اتھو پرندے دی بولی شروع ہو گئی ہے فرماندا ہے پرندہ فقال احد بما لم تحدث به وجئتک من سبع بنبأ یقین اے اڈ پیا اندا دل کر پیا میں تھوڑی جی سیر کر لواں اے اڈدا اڈدا یمن اندر چلا گیا اس شہر دا نام پہلے یمن سی قرآن نے دسیا بعد اندر سبا بن گیا اے سبا شہر اندر اڑدا اڑدا خود چلا گیا جدو اڈیا تے اڑدا گیا تے سامنے ایک باغ نظر آ گیا بڑا ہرا باغ ہے بڑا سونا باغ ہے اے اس باغ دے اندر جا کے داخل ہو گیا جس ویلے اس باغ اندر گیا نا تے ایک اگوں پرا اوتھے اور بیٹھا سی ایک ہد نا اور اوتھے بیٹھا سی انہاں ایک دوسرے اسلام دا گل بات شروع ہو گئی اے جڑا گیا سی نا ادھر پیغمبر سلیمان علیہ السلام دا خود پرندہ اے اونوں آندا حضرت صاحب ایتھے بیٹھے کی کردے پیا ہو انہیں آکھے میں موجاں ماردا پیا جویں آپاں ایک دوسرے حال چال پوچھنے ہاں نا ایویں حال چال پوچھنا اپنی بولی اندر جویں آپاں آدھی بولی سمجھنے اے وی آدھی بولی سمجھنے حضرت صاحب انہاں دا اللہ پاک نے ایک بڑا پیارا نظام بنایا ایڈا پیارا نظام ہے انساناں دی بنے پاویں نہ بنے پر پرندیاں دی بڑی بنتی جے تسی آکھو تے کیویں ایک کان نو مار کے کدی ویکھ لو نا ایک کان مر جائے نا کنے سارے کان کٹے ہو جاندے تے کان کرنا شروع کر دیندے نے اب ویکھیے نا بعد دفعہ انج کر کے بگلے جا رہے ہیں انہاں نے بڑی پیاری لائن بنائی ہوندی ہے تے زمین تے ویکھیے نا کیڑے جا رہے نے کیڑیاں جا رہیاں نے انہاں دا نظام بڑا پیارا ہے انج لائن سر جا رہیاں ہوندیاں نے ایک اگے جا رہی ہوندی باقی ساریاں پیچھے جا رہی ہوندی سبحان اللہ انہاں دا اللہ پاک نے بڑا پیارا نظام بنایا حضرت صاحب انہاں دی عقیدے نو سمجھ کے نا اسی اپنا عقیدہ درست کر سکنے ہیں سمجھن دی کوشش کریے نا قرآن دی آیاتاں تے چمکدیاں پیاں نے اے پرندے گلاں کرن لگ پئے پیغمبر سلیمان علیہ السلام دا پرندہ کہن لگا حضرت صاحب دسو تے سیدا اے باغ کندا ایڈا پیارا ہے اے یمنی جرا خود سی کہن لگا ایتھے ایک بادشاہ عورت ملکہ بلقیس ہوندا نا اے ساری دی ساری بادشاہی ہوندی ہے اے سبا پورے دا پورا شہر جرائے ہوندے کنٹرول اندر اللہ اکبر ان گلاں باتاں کیتیاں نا تے اوتھوں پھر اڈ پیا ادھر آ گیا اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام کول انی وجعت امرأۃ تملکہم واوتیت من کل شیء ولہا عرش عظیم آکے آندا اے پیغمبر سلیمان علیہ السلام جی میں ایک ایسی خبر لے کے آیا جندہ تو انو پتہ ہی کوئی نہیں اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے کٹی کو وڈی خبر لے کے آیا ہے جندہ مینوں علم ہی نہیں اتنی وڈی میری بادشاہی ہے ہواواں تے بادشاہی میں پیا کرنا انساناں تے بادشاہی میں پیا کرنا جناں تے بادشاہی میں پیا کرنا دیواں تے بادشاہی میں پیا کرنا پرنداں تے بادشاہی میری ہے اللہ پاک نے ایسی بادشاہی عطا کر دیتی ہے تیری بات میرے کولوں چھپی رہ گئی ہے دستے صحیح نالاں دا اللہ دے پیغمبر جی اس عورت میں ویکھ کے آیا عرش عظیم اوندا عرش بھی بڑا بڑا ہے اوندا عرش بھی بڑا سونا ہے اوندا عرش بھی بڑا پیارا ہے کنا کو پیارا اوندا عرش ہے اور کریا جے ذرا اے دسن لگیا آندا ہے اوندا تے 1000 سردار ہی سردار ہے 1000 سردار دے نال 1 لاکھ فوجی انہیں فوجی کٹھے جانا کٹھے کر دیتے جان ابن عباس فرماندے نے 10 کروڑ بن جاندے نے انی تا اس عورت دی فوج ہے اللہ اکبر اے خود آ کے نا خبراں دے رہا ہے اے دس رہا ہے اگے بھی بڑیاں باتاں انہاں نے بیان کیتیاں تفسیر والے لکھتے نے کتے فرماندے نے انی تعداد کتے فرمایا 10,000 دا فوجی ہے کتے فرماندے نے 12,000 ملائے جان کو تعداد جیری ہے 31 لاکھ 20 بن جاندی ہے اے مختلف باتاں نقل کیتیاں گئیاں نے نال آندے نے اوندا عرش ڈا وڈا ہے 80 ہاتھ 100 تے 20 فٹوں دے عرش دی لمبائی ہی لمبائی ہے
اتنا بڑا ہوندہ تختے ہوندی اینی لمبائی ہے اے خود خدا کے اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام نو دس رہنے نالاں دے نے حضرت صاحب 40 ہاتھ تے 60 فٹ ہوندے جرا عرش جندے تے بیٹھ دیے جرا ہوندا محل جرا ہوندا تخت اینی ہوندی چڑھائی ہی چڑھائی ہے اے پیغمبر سلیمان علیہ السلام نو آگے خود دسی جا رہا ہے اللہ پاک دے پیغمبر نال کہندا ہے وجدتھا وقوم اے پیغمبر سلیمان علیہ السلام جی میں ویکھیا اے سبا شہر جڑا اے سونا تے بڑا اے پر سیاست دا بیڑا غرق ہویا پیا اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے بیڑا غرق کیویں ہو گیا ہے حضرت صاحب انجے سمجھ لو جویں تواڈے ملک دا اس ٹائم سیاست دا بیڑا ہی غرق ہویا پیا ہے نہ امیر بندہ خوش ہے نہ غریب خوش ہے نہ حکمران خوش ہے نہ رعایا خوش ہے اندر بہن والا بھی خوش نہیں پنجاب دی وزیر اعلی بننے والی بھی خوش نہیں ابے کو فوجی مردے پہنے 24 تاریخ نو تساں ویکھیا ہوئے تا قوم دے سامنے فوج کھڑی ہے اے قوم نے فوج والیاں نو سینے نال لا لیا فوج نو پتہ لگ گیا سی انہاں نو مارنا نہیں ہے ساڈے نال پیار کرنے والی قوم ہے اللہ اکبر اب دیکھو کنیاں لڑائیاں پیاں نے اے حال ہوتے ہو گیا سی جدوں عورت دی حکومت آئے اے حال ہو جاندا ہے اللہ پاک ساڈے ملک دے حال تے رحم فرما دے فرماندے نے وجدتھا وقومھا اس قوم دا تے بیڑا ہی غرق ہویا پیا اے اللہ دے پیغمبر فرماندے نے او کیویں اے پرندہ کہن لگا یسجدون للشمس من دون اللہ او جڑی قوم رب نو چھڈ کے تے سورج دی پوجا پئی کر دیے جس قوم دی حالت ہوئے یارو تے سورج دی پوجا پئی کر دیے پر تیری قوم دے لوگ جڑے نے زمین دے تھلے والیاں دی پوجا پہ کر دے نے پھر سیاست دا بیڑا غرق تے ہونا ہی ہونا ہے قرآن دیاں باتاں تے بڑیاں پیاریاں نے قرآن دیاں باتاں تے بڑیاں سونیاں نے اللہ پاک دے پیغمبر سلیمان علیہ السلام فرماندے نے اوے خود اے دس سیدا سورج دی پوجا نہیں کرنی چاہیے تے پھر پوجا کرنی چاہیے اے خود پرندہ بول کے آندا ہے آندا اللہ یسجدو للہ پوجا تے اس اللہ دی کرنی چاہیے جنہیں پیدا کر دیتا ہے اللہ مینوں تانوں انہاں باتاں نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے